دنیا دی ہر خوبی، دنیا دی ہر پکیزگی، دنیا جہان دی ہر طہارت دا نام امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے۔ دنیا دی ہر نجاست، ہر غلاظت، ہر برائی دا نام یزید پلید ہے۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے کہ جنت اور جنت دیاں تمام خوبیاں اکٹھیاں کیتیاں جان، امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ذات بندی ہے۔ اور اسی طریقے دنیا دی ہر نجاست، ہر غلاظت، ہر برائی اکٹھی کیتی جاوے تے یزید پلید دی صورت بندی ہے۔ اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ سانو امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا مرتبہ و مقام سمجھن دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔